رضی اللہ تعالیٰ عنہ فرمایا اونا تبا دوسرے نمبر پہ حضرت زید بن حارث رضی اللہ تعالیٰ عنہ فرمایا میرے نبی دے غلام نے ایک دوسرے کاتبین دنالو منفرد میں آؤ سنو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت زید بن حارث رضی اللہ تعالیٰ عنہ یہ دونوں ہر وقت حضور دے نال تقریباً اس مسجد تو لے کے اتھو تک بندہ کے اندر جا رہا ہوں موضوع سنا دو آج میں ایک اندر وہ بھی آئیڈ کر دینا اور یہ سبحان اللہ ڈلی پہ آگی تو پتہ نہیں کی ہو رہا فرمایا دومیں حضور دے نال رہتے اور اے حضور دے ملازم غلامی دے اندر ہر ویلے آقا دے اگے پیچھے خدمت کر دے اور دسوئے وہ کٹائی مقدرہ مالا جنہا حضور نو پیالہ پانی کا پیش کرتا ہوئی جنہا اٹھا کی آقا کریم نو جناب مٹکے دے اندر پانی کا پیالہ پا کے حضور دی بارگاہ چھے جب بکری چوکے حضور دی بارگاہ چھے دو پیش کرتا ہوئی کدے کھجوراں دے نگرانے لے کے آوے کدے دوڑ کے حضور دے نالین مبارک صاف کرتا ہوئے کدے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے واسطے مسند سجاتا ہوئے کدے سواری تیار کرتا ہوئے کدے پیار کرتا ہوئے انوکھیاں محبتہ ہو رہی ہوں دسو او دی عظمت شان دے اندر کمی آ سکتی ہوئی نہیں سکتا یار آج اگر ایم پی اے دے ایم ایل اے صاحب دے نال بات کر پاوے نا اوندہ زمین تے پیر نہیں لگدا کہنا میری فلاں وڈے چودھری دے نال یاری ہے جے اگر کوئی مولوی صاحب دے نال چلا جائے نا تے جناب وہ بھی کوئی اپنے آپ سوکھا سمجھدا ہے کہ یار مولانا صاحب میرے نال پیار کر دینے ارے مولانا صاحب پیار کرن بندہ فخر کرے ایم پی اے صاحب پیار کرن بندہ فخر کرے ایم این اے صاحب پیار کرن بندہ فخر کرے وڈیرا چودھری پیار کرے بندہ فخر کرے ڈیرے دار پیار کرے بندہ فخر کرے مرزدہ بادشاہ پیار کرے بندہ فخر کرے وہ چلیا وہ دی شان تے فخر دا عالم کی ہوئے گا جنہیں نال سارے جہانہ دا سلطان یا رسول اللہ یا رسول اللہ آؤ سمجھے دو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم کے پیارے غلاموں فرمایا اے دو میں حضور دے محبوب نے محبوب خدا دے اے محبوب نے آؤ سنو میرے نبی دا سچا عاشق ہوئے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا سچا عاشق ہوئے او دا عقیدہ ہوئے کہ جدی طرف حضور رخ کرن جدی طرف جلے والے جس طرف آقا رخ کرے ادھروں جناب اندھیرے ختم ہو جانے روشنی ہو جاندی ہے اجالا ہو جاتا ہے ارے حضور دے نور دی تجلی ایسی فرمایا بندر سینے بھی آباد ہو جانے ادا عقیدہ اے ہو اجلا عقیدہ رکھن والا صحابی رسول دسو او صحابی برا کون کہہ سکتا ہے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم آتا دے قرب جمر رہن والے او صحابی دی شان عظمت کی ہو سکتی ہے حضرت امیر معاویہ جو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال ہر وقت حضور دی بارگاہ دے اندر بیٹھے رہنے نے حضور دے نال نے اونا دی شان دے اندر کوئی بدبخت اپنی گھٹیا سوچ میں مطابق زبان دے راضی کرے ارے لوگوں او گستاخ تے ہو سکتا وے او جھوٹا تے ہو سکتا وے نبی دے یارہ دی سچائی دے میرے کدے کمی نہیں آ سکتی نبی دے یار سچائی رہنے او جھوٹا ہو سکتا ہے او گستاخ ہو سکتا ہے او کوڑا ہو سکتا ہے نبی دے یار عظمت والے کام والے
سبحان اللہ سبحان اللہ. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ حضور صلی اللہ علیہ وسلم نے خاص تفسیر حلبیہ کے اندر یہ بھی لکھیا فرمایا کہ انہوں حضور تو سوا حضور دے سوائے کاتب ہون تو سوا کوئی کام ہی نہیں. بس بھئی آئی لکھیا جو آقا دی زبان دندرو الفاظ نکل دینے کو تحریر کر لیں دے. سبحان اللہ تیاجی یا جو حضور بول دینے ادھر لب ہل دینے انہی قلم ہل جاندی. بڑی شتابی نال بڑی کوشش دینا بڑی جربت دینا آقا دے ہر لفظ لکھ دے جا. آپ کو سبحان اللہ. پر میں سرکار بول دینے اے لکھ دینے قرآن ہوئے یا غیر قرآن ہوئے بس لکھنے کم میں آؤ بے لیو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی حضرت زید بن حارث رضی اللہ تعالیٰ عنہ دی ایک دو میں ہر وقت سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے نال معاہدہ ہوئے لکھ دے خط ہوئے لکھ دے بھئی ہوئے لکھ دے قرآن ہوئے لکھ دے حدیث ہوئے لکھ دے بس لکھ دے جاندے نے مقام مصطفیٰ عطائے مصطفیٰ ارے جمال مصطفیٰ حسن مصطفیٰ یہ ہر چیز میں واضح بیان کر دینے عقیدتوں کے پیشوا. سبحان اللہ. میں شیر جنگر بڑی بڑی گل کر جانی ہے سمجھدار سمجھ جائے گا. عقیدہ قرآن میں بیان کر دینا عقیدہ مسلمان دا کی ہونا چاہیے. اس شیر جنگر بہت بڑا عقیدہ ہے عقیدتوں کے پیشوا علی حسن معاویہ حسن مولا علی منن والے حسن حسین ہوئے منن والے حضرت معاویہ نو کڑا معاویہ پاک نو من دائے او کسے صحابی دا گستاخ نہیں ہو سکتا. اگر کوئی گستاخ ہے سب تو پہلے صحابہ نے میرے گستاخی کرے گا حضرت امیر معاویہ دی حضرت مائی ہندہ دی حضرت وحشی بن حرب دی یا حضرت زید بن حارث دی. سب تو پہلے امیر معاویہ پاک کی گستاخی کرے گا. اس تو بعد او کمینہ سیدہ صدیقہ پاک سیدنا صدیقی اکبر کے باپ بیٹی دی گستاخی کرنگے. اس شیر میں آقا علی آقا حسن جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا ذکر آیا کہ پردہ یو ہے جڑا سارے نو منن والا ہو گئے. تھوڑا جنیالی سناؤ سبحان اللہ تے میں شیر پورا کرا. جنیالی یہ تھوڑا جو جی آخ چاہ یار عقیدتوں کے پیشوا علی حسن معاویہ بولو بولو عقیدتوں کے پیشوا علی حسن معاویہ. اس تو سچا اور سچا عقیدہ کدھر نہیں ملے گا. بیلیو جیرے مرضی فرقے کے پر جاؤ جیری مرضی جماعت چناؤ کر لو جیرے مرضی عقیدے والے دے کھول چلے جاؤ جیرے مرضی بڑی بڑی محبت کرنے والے دے کھول چلے جاؤ حتیٰ کہ چھڑیاں چلانے ملیں گے عقیدہ سچا نہیں ملے گا. بیلیو سچا سے سچا عقیدہ ہوگا ہی ہے جیرا بریلی دے تاجدار دوئی نوکر ہوئے کہ رضوی کی سوگ پاندہ بھی آندھی ہوئے. بیلیو امام احمد بن حنبل راوی نوکر ہوئے امام اعظم ابو حنیفہ دا منن والا بھی ہوئے. عقیدتوں کے پیشوا علی حسن اونچی ہاتھ مار کر کے پڑھونا جدہ جدہ ایمان جدہ جدہ حضور دے نال نسبت والے ہر ایک دے نال
محبت رکھنا وے ایتھے ہاتھ کر کے جھوم جھوم کے ایک مرتبہ میں نے سناؤ عقید تو کہ پیشوا علی حسن معاویہ نبی کے سب صحابیوں کو جنتی کہیں گے ہم نبی کے سب صحابیوں کو جنتی کہیں گے ہم عقیدہ یہ گئے بتا علی حسن معاویہ عقیدہ یہ گئے بتا علی حسن معاویہ عقیدتوں کے پیشوا علی حسن معاویہ امام حاکم مستدرک دے اندر لکھ دیں جلد نمبر 4 اس دے اندر حضرت مستدرک دی جلد 4 امام حاکم نے اس دے اندر صحابہ کرام کی شان لکھی فرمایا کون صحابہ کون صحابہ حاکم نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمان مبارک لکھیا کہ نال دسیا اور لوگوں جڑا کسے بھی حضور دے صحابی یا صحابیات دے اندروں کسے دے متعلق خیال برا رکھ دینا کان دیا کھڑکیاں کھول کے سن لو بڑا سونا جملہ لکھیا پھر صحیح حدیث یہ دے اندر شک ہوئے جڑی سزا چاہو میں آدھر فرمایا مستدرک کے اندر حاکم صاحب ہے جو لکھ دیں امام حاکم کو چھوٹی ہستی نہیں ہے فرمایا نبیان دے تاجدار امام الانبیاء علیہ السلام نے فرمایا ان اللہ تبارک و تعالی اختارنی فرمایا بے شک اللہ تعالیٰ نے اپنے واسطے میں نے چنیا حدیث لمبی ہے مگر میں سنانی گی جو تو سر سننی ہے زبان اللہ سنانی گی آؤ سنو نبیان دے تاجدار امام الانبیاء علیہ السلام نے فرمایا ان اللہ تبارک و تعالی اخبارنی اللہ تبارک و تعالی دے نبی نے فرمایا بے شک اللہ تبارک و تعالی نے اپنے واسطے میں نے چنیا وَإِخْبَارَنِي أَصْحَابًا نبیان دے تاجدار نے فرمایا میرے واسطے اللہ تبارک و تعالی نے میرے صحابہ کو چنیا چھوٹی دی نہیں بڑی بڑی بار میں حدیث آقا دی ہوئے چناؤ اللہ نہ ہوئے حدیث آقا دی ہوئے تے چون والا اللہ ہوئے فرمایا میرے واسطے میرا محبوب ہے میرے محبوب واسطے میرے محبوب تے محبوب صحابہ نے چناؤ کون حضور فرمایا میرے واسطے اللہ کنہ نو پہ چوندا ہے جو میرے صحابی نے اور حضور نو ویکھیا تے ابو جہل بھی ایسی نہیں مگر ایمان دی نظرہ نال نہیں بے ایمانی دی نظر نال حقارت تے مکاری دی نظر نال غضب تے وحشت دی نظر نال کہ جی حضرت ابو بکر صدیق نظر پا لین تے انج موم ہو جان جس طرح کے جناب آقا زمین تے قدم رکھ دینے تے زمین نال اچھل دیئے نال پتھر موم ہو کے آقا دا قدم چم لے دے یار کچھا جو افکار کے زبان اللہ جو اچھی سنا دے ہو آؤ سن دے فرمایا میں اللہ واسطے اللہ تبارک و تعالیٰ نے میرے واسطے میرے صحابہ نے چنیا پھر سنو جس نے اس چناؤ تے انکار کیتا رب ذوالجلال دی وسعت رب ذوالجلال دی چناؤ دا وہ اختلاف مخالف بن گیا وے آؤ حاکم لکھ داوے فمن صفہ فعلیہ لعنت اللہ وملائکتہ والناس اجمعین
سے کسی کو گالی دے بس اس گالی دینے والے پر اللہ کی لعنت ہو۔ میں سیانا پنجابی دے اندر سنا دیا فرمایا جڑا نبی پاک فرمایا جڑا میرے کسے ایک صحابی نو گالی دے وے او دے تے اللہ دی لعنت فعلیہ او دے تے لعنت اللہ اللہ دی لعنت وملائکتہ اور ملائکہ دی لعنت سارے فرشتیاں دی لعنت والناس اجمعین سارے لوگ آنی لعنت جڑا حضور دے کسے صحابی نو یا حضور دے کسے غلامہ صحابیانو گار دے وے تبرہ بولے برا بلا کے تیرے میرے پارلیمنٹ ہاؤس دے اندر سیدہ خاتون جنت ام المومنین حضرت سیدہ عائشہ پاک دا نام لے کے گالیاں دیتی ہیں جان دسو اللہ دی لعنت پئی کہ نہیں دوجہ دن سے جیل دن سے بند ہو گیا ایک اکھ بند تے ایک کھلی تے پانی بھی نہیں پیتا جاندہ اور لعنت پئی ہے نا یار سبحان اللہ سچی آج کے جمعہ والی اور سن لے جا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پیارے غلام و نبیوں دے تاجدار نے 5 سال فرمایا جڑا میرے صحابہ ذکرو کسے نو برا بلا کے گالی دے رہے ہیں اللہ دی لعنت اللہ تبارک و تعالی دے ملائکہ دی لعنت اور سارے لوگوں دی لعنت فرمایا اللہ دے رسول نے نازل فرمایا میرے و طرفوں بھی اعلان جو اللہ دی طرف ہوئے جو اللہ دے ملائکہ دی طرف ہوئے سارے لوگوں دی طرف ہوئے پتہ چلے اللہ دے رسول جوہ دی طرف اے بندہ لعنتی ہے پھر فرشتیاں دی طرف کہ نکالو میں اپنے ایمان کے وجہاں اندر بروف تے وسوخ دے نال اعلان کر دے ہوا کہ اے صرف اللہ رسول نے ساریاں مخلوقہ سارے عالمین ساری کائنات طرف اے دیتے لعنتے بے شمار لعنتے کیونکہ لعنت اللہ علی الکاذبین جھوٹیاں تے رب دی لعنت ہی ہونی لعنت اللہ علی الکاذبین جھوٹیاں تے اللہ دی لعنت لا یقبل منہ یوم القیامت صرف ولا عدل فرمایا ایسا بندہ جڑا کسی ایک صحابی نو گالی دے گا فرمایا قیامت دے دن اس دا کوئی فرض بھی قبول نہیں میں دلیل نہ گل کر رہا ہوں صرف کافی نہ دیکھو پوری لائبریری کتابہ دے نال پڑھی ہے ساری سیاست الحمدللہ میرے کول موجود ہے متنوی شرعی پوری سیاست کہ اودے کو نہیں ہوتی ہے جڑا مکمل عالم ہوئے تے کئی مکمل عالم بھی ہون تے متن پڑھنا نہیں ہوتا سیاستہ پوری موجود ہے دیر کتابہ موجود ہے حوالے کٹھے کر کے لائبریری تے لے کے پیش کر رہے ہیں کتابہ بھی دکھا سکتا فرمایا چھیڑا بندہ کسے صحابی نو گالی دے نبیوں دے تاجدار نے فرمایا دا فرض بھی قبول نہیں او دے نفل بھی قبول نہیں کسے طرح دے لحاظ سے نام کوئی بھی عبادت او دی قابل قبول نہیں او دیا عبادت بھی قبول نہیں وہ بھی قبول ایک صحابی نو تبرہ بولے او دیا عبادت بھی قبول نہیں وہ بھی قبول نہیں امام بخاری تاریخ کبیر دے آپ لکھ دے جلد 8 صفحہ نمبر 180 امام بخاری لکھیا کہ حضور نور مجسم صاحب لولاک
شفیع معظم صلی اللہ علیہ وسلم دا فرمان یا نشان یہ ہے۔ امام بخاری فرماتے ہیں کہ امام اپنی کتاب دے اندر ایک حدیث نو لکھ دیں۔ امام بخاری فرماتے ہیں مینوں اور حضرت امیر معاویہ جو امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے دے اندر سب تو پہلے معلومات ملی ہے، حدیث دے اندر وہ واضح کر کے بیان کر دیتی۔ فرمایا کہ نبی کریم علیہ السلام نے اس غلام دی شان دے اندر حافظ الحدیث دی مسجد دے اندر میں گیا۔ امام بخاری فرماتے ہیں کہ انہوں دا موضوع کی سی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی عظمت و شان۔ امام بخاری بھی جو میں پڑھے نا بھائی تو استادہ نے بھی پڑھائے نے کہ امام بخاری صاحب سے بخاری شریف کے اندر لکھ چلے آنا تو پھر تاریخ کبیر کے اندر واضح کیتا فرمایا کہ امیر معاویہ کی شان کے اندر حافظ الحدیث صاحب نے موضوع رکھے ہے۔ امام بخاری نے فرمایا میری تقریباً 10-11 سال دی عمر ہو گئے، حافظ الحدیث نے خطبے دے اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے دے اندر جڑی حدیث بیان فرمائی، رونگٹے کھڑے ہو گئے، روح تازہ ہو گئی۔ امام بخاری تاریخ کبیر فرمایا حضرت امیر معاویہ میرے محبوب دے پیچھے انج بیٹھے ہونے سواری اونٹنی ہوئے یا گھوڑا ہوئے۔ امام بخاری فرماتے ہیں آقا کریم دے پیچھے بیٹھے نے امیر معاویہ، اگے بیٹھے نے آقا کریم۔ تھوڑا آج اگر نقشہ پیش کرو دے ماحول کس طرح نہ ہوئے گا؟ ایک سواری ہوئے، اگے آقا کریم بیٹھے ہونے، پیچھے امیر معاویہ، ایک کو سواری تے دو بندے بیٹھے ہونے تے جی اگر ایک صحابی رسول ہوئے تے ایک رسولہ دا امام ہوئے تے سواری کو بیٹھا سواری کے دے مقدرہ مالی ہے تھوڑا جو چیز اور چیز آؤ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم کے پیارے غلاموں میں وضاحت پیش کرنا چاہتا ہوں۔ تاریخ قبیر کے اندر لکھیا نبیوں دے تاجدار امام الانبیاء علیہ السلام آپ سواری تے سوار نے پیچھے حضرت امیر معاویہ انج کر کے آقا دے پیچھے غلام بیٹھا ہوئے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں اے میرے معاویہ تیرے جسم دا کیڑا حصہ میرے جسم دے نال مس ہو رہا ہے۔ او جڑا سارے جہانہ دی خبر رکھن والا ہوئے تحت سرحدیاں تیمہ تو لے کے عرش مولا دیا عرش مولا دی بلندیاں تک دیا خبریں رکھن والا ہوئے جڑا علم غیب جانر والا نبی ہوئے۔ ارے قیامت آئی نہیں حضور قیامتیہ خبریں دینے والا اب دینے والے ہون آقا کریم صلی اللہ علیہ وسلم دی اتنی اعلیٰ عرفہ ہستی ہوئے کہ او آقا فرمان کہ اے امیر معاویہ اے میرے غلام دس ذرا تیرے جسم کا کیڑا حصہ میرے جسم دے نال مس ہو رہا ہے۔ ہر چیز کی خبر رکھن والا نال بیٹھے غلام دی خبر کیویں نہیں رکھنا ہوئے گا مگر لذت لین واسطے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم گفتگو دی لذت دے واسطے غلام دے نال پیار دے واسطے مقصد کی ہے اپنے غلام نو گفتگو دی لذت دے دینا سرور دینا۔ آقا کریم نے حضرت امیر معاویہ نے فرمایا ذرا دسو حضرت امیر معاویہ عرض کر دینا سونے آپ کی پشت مبارک دے نال میرا پیٹ مس ہو رہا ہے۔ دسو صحابی رسول ہوئے عرض کرے سونے او فلاں جنگ دے موقع تے صفحہ سیدھیاں کروان دیا تو سا میں نے چھڑی ماری سی میں بدلہ لینا ہے تے چھڑی بھی اوہی ہوئے ہاتھ میرے چھوڑی چاہی دیئے تے جی میں نو لگی سی ہوں میں توانو لانے کی آقا فرمایا ٹھیک ہے چھڑی بھی آگئی مختصر میرا موضوع نہیں چھڑی بھی آگئی
اوکاشا دے ہاتھ اندر بھی آ گئی عرض کی تھی آقا کمر تو قمیض بھی اٹھاؤ کمر بھی ننگی ہونی چاہیے قمیض بھی اٹھاؤ جدو انج قمیض اٹھائی گئی نا مہر نبوت سامنے آئی تے انج کر کے چھڑی سوٹ دیتی حضور مچمفہ مار کے تے مہر نبوت نے بوسا کر لیا پہلے صحابہ رو رہے سن پریشان سن جدو ایک ماحول دیکھیا تے خوشی دی انتہا نہ رہی صحابہ پوچھو کی ہویا آپ فرماؤں نے آقا کریم دے جسم دے نال اپنے جسم نو مس کرنا چاہنا تھا جہنم دی آگ حرام ہو جاتی ہے حضور دے غلام نے پہلے ہی حرام ہے جہنم دی آگ پہلے ہی حرام ہے اللہ دے فضل نال ہوا بھی نہیں لگے گی مگر فرمایا کیڑی چیز میرے نال مس ہو رہی ہے کہ آقا میرا پیٹ آپ دے جسم اطہر دے نال قبر مبارک دے نال مس ہو رہے ہیں ایتھے بڑے سونے جملے نے جے آکھو سبحان اللہ تے میں سنا دینا آؤ بیلیو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں چھڑے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ ہو آن دی شام دے میرے گستاخی کر دینے بعد بخت او ذاکرین او ذاکر بڑی بڑی بکواس کر دینے میرے نبی دے اس غلام دی شام دے میرے او سنو جدو علی کیتا سونے آپ دی کمر مبارک دے نال میرا پیٹ مشہوری آئے نال پیا لگ جاوے سونے قریب بار بار مشہوری آئے نبیوں دے تاجدار بولے رب کھولے دعا کی تھی ایا اندر متوجہ ہو کے نبیوں دے تاجدار دعا پہ تردنے مولا جدا پیٹ میرے نال مس ہو ریا مولا دے پیٹ نو علم دے نال بھی بھرپور کر دے علم دے نال بھی بھرپور نبیوں دے تاجدار نے اے دعا کی تھی اور اگر کوئی صحابہ دا ذکر کرے اس نے خارجی کیا جائے بیلیو صحابہ دا ذکر کرنے والے کوئی خارجی نہیں ہو جانا بیلیو مگر گستاخی کرنے والے رافضی ضرور ہو جانا تیرا ذکر کرے وہ خارجی نہیں ہوتا تیرا گستاخی کرے وہ رافضی کمینہ ہو جاتا ہے سنوے سارے ہو اگر آج ایسا صحابہ دا ذکر کریں گے ادنا تو ادنا صحابہ ہوئے اعلیٰ تو اعلیٰ صحابہ ہوئے مگر میرا ایمان جرا ادنا یا اعلیٰ ہوئے میرے ایمان کے مطابق وہ سارے یعنی اغفاظ مگر جیرے صحابی جیرا ذکر کرو گے جیرے صحابہ جا بھی ذکر کرو گے کیونکہ میرے نبی نے فرمایا میرے سارے صحابہ ستاریوں دی منمنے جدے نقشہ قدم پہ چلو گے ہدایت یافتہ ہو جاؤ گے ہدایت پا جاؤ گے بیلیو صحابہ کو ذکر کرنال خارجی کوئی نہیں ہوگا مگر حضور کی سنت میں زندہ ضرور کرنا ہے نبیوں دے تاجدار نے بھی صحابہ کا ذکر فرمایا عقیدتوں کے پیشوا علی حسن بولو عقیدتوں کے پیشوا علی حسن معاویہ عقیدتوں کے پیشوا علی حسن معاویہ آؤ سنو امام بخاری رحمت اللہ تعالی بخاری شریف کے اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کی شان بیان فرما
حضرت ام حرام بنت ملحان رضی اللہ تعالیٰ عنہ جو سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم انہاں دے گھر دے اندر دوپہر دے وقت قیلولہ فرما دیا اے بی بی حضور دے غلام محرم بلکہ حضرت عبادہ بن سامت رضی اللہ تعالیٰ عنہ آپ دی زوجہ ہے حضور انہاں دے گھر دے اندر قیلولہ فرماؤں دے آقا کریم انج کر کے گھر دے اندر داخل ہوئے نا تے جاندیاں حضور دی بارگاہ دے اندر لنگر پیش کر دیتا آقا کریم صلی اللہ علیہ وسلم کھانا تناول فرمایا آرام فرمان لگے ادھر آقا کریم آرام فرما کے قیلولے تو بعد جدو اٹھے نے تو مسکرا رہے آپ اٹھے تو مسکرا رہے حضرت جناب ام حرام بنت ملحان رضی اللہ تعالیٰ آپ عرض کر دی میں آقا گھر دے اندر تے کوئی نہیں سونا حضور تو سب مسکرائے وہ دی وجہ کی ہے گھر دے اندر میں کلی ہے کوئی اور میں نظر نہیں آتا آپ مسکرا رہے ہو تبسم فرما رہے ہو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں سمندر دے اندر ایک لشکر ویکھیا سمندر دے درمیان دے اندر ایک لشکر ہے اس دے اندر درمیان دے اندر جو سمندر دی پشت دے سوار ہے بیڑے دے اندر یا تخت دے اوپر لشکر نو ویکھدا انہاں دے اندر ایک بادشاہ بھی ہے جو جہاد دے مجاہدین نے مجاہد جہاد واسطے تیاری پہ کر دے آپ عرض کر دی میں آقا دعا فرماؤ میں بھی اس گروہ دے اندر شامل ہو جاواں دعا کرو میں بھی اس گروہ دے اندر شامل ہو جاواں آقا کریم پھر رد کر کے آرام فرماؤ دے تھوڑی دیر بعد جدو پھر آنکھ کھلی نا حضور پھر مسکرائے جدو دوبارہ پھر مسکرائے پھر عرض کی تھی یا رسول اللہ کون کی وجہ ہے نبی کریم علیہ السلام نے فرمایا ہن دوسرا گروہ میں دیکھیا عرض کی تھی آقا مہربانی فرماؤ تجھے گروہ دے اندر ہی میرے واسطے دعا فرما دے کہ میں تجھے گروہ چ شامل ہو جاواں کہ جے سننا ہے تے آکو سبحان اللہ او آخر تک جنے والی سبحان اللہ آؤ سنو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پیارے غلام حضور نبیوں دے تاجدار امام الانبیاء علیہ السلام نے فرمایا ناس من امتی مجاہد پیش کیتے گئے فرمایا جو رب دے رستے دے اندر نکلے فی سبیل اللہ جہاد واسطے نکلے یرکدونا تابا جہاز البحر فرمایا اے سمندر دے سوار عرض کی تھی سونیا شمارے دے پھر دوسرے گروہ واسطے دعا کروائی یا رسول اللہ میں اندر میرا شمارے دے نبیان دے تاجدار نے فرمایا کہ فکر نہ کر تیرا شمار پہلے گروہ دے میری ہو چکے پہلے گروہ دے اندر ہو چکے ہیں جدو اتنا ہویا بڑیاں خوش نے مسکرا رہی نے حضور نبی مکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہون دعا دی ضرورت نہیں پہلے گروہ دے اندر فرمایا انتی من الاولین تو تے پہلے گروہ دے اندر ہے پھر فرمایا
دعا دی ضرورت نہیں. انہیں حرام کے بارے اندر عراوی لکھتے کہ بحری جنگ جڑی بیڑیاں دے مطابق جنگ ہوئی سی نا پہلی جنگ ہے وہ جنگ فتح ہون تو بعد حضرت ابن حرام رضی اللہ تعالیٰ عنہ گھوڑے تو انجگریاں تھی شہید ہو گئی. فرمایا آقا کریم نے جو خواب دے اندر اونگ دے اندر قیلولے دے اندر جو مجاہدین ویکھے سن وہ اسلام دے مجاہد سن تے جڑی دعا مائی صاحبہ واسطے کی دعا کی تھی تے انہاں مجاہدین دے اندر مائی صاحبہ دا بھی شمار ہویا کہ حضرت جناب امیر معاویہ دے دور دے اندر وہ جنگ ہوئی. حضرت ذوالقار نبی مکرم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم کے پیارے غلام حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ پہلے گروہ دے سپہ سالار کماندار سن. وہ جنگ جو ایسے سن کہ نال سارے دی کمان اور خود بھی جنگ لڑنے والے کہ پہلی جنگ جڑی پہلی ہوئی وہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دور دے شرح بخاری کے اندر لکھے. امام عینی رحمت اللہ تعالیٰ علیہ حدیث پیش کر دے جلد نمبر 10 صفحہ نمبر 99 فرمایا کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فضیلت کے اندر اضافہ کر دیا ہویا. حضرت امیر معاویہ وہ شہبی رسول نے جنہاں نے سب تو پہلے باہری جنگ کی تھی اور جنہاں تخت تے بیٹھے ہویا آقا کریم نے دیکھ کے تبسم فرمایا, دیکھ کے آقا مسکرائے. او بہادر جوان صحابی رسول حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اگر ہن بھی کوئی گمان کرے جناب او فلاں موقع دی اینجو ہویا میں کہا جے کہ حضور دی بارگاہ کے اندر چاچے دا قاتل آ جائے کہ آقا کریم فرمان جا تینوں معاف کیتا کہ پھر تو میں کہنا ایک امیر معاویہ کون ہے جنہاں حضور کے نال زندگی گزاری پھر اتنا ہی نہیں. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے متعلق میاں ہاشمی میاں بڑا سون بیان دے فرماندے نے پورے کفر کو ہلاک رکھ دیتا, بحری بیڑا تیار کی تھا. سب تو پہلے آپ نے بحری بیڑا بیان بنایا, پھر کفر کو ہلاک رکھ دیتا. میرے رسول کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت دا جو بحری بیڑا پہلی بار بنائے گا فرمایا اس تے جنت واجب ہے. جڑا پہلا بیڑا امت اندر بحری بیڑا بنائے گا او دے جنت واجب ہے. پہلا بیڑا تاریخ کے اندر توڑ جاؤ دیکھو کون ہے جس نے پہلی بیڑا بنایا. پھر پہلی جنگ بحری بیڑے ذکر کی تھی وہ کون ہے؟ حضرت امیر معاویہ رضی اللہ عنہ. لوگ آخر نانا بڑا برا خیال رکھ لیں, بڑے بڑے بھٹے آستانے انہوں کمائی پہ گئی, بھیڑ پہ گئی کہ جناب فلاں صحابی نے عرض کیتا میں کیا مانا تینوں کی ہویا نبیان دے تاجدار نے محبت فرمائی ہے تو ہو دے نالے کفر پہ رکھ دیں. نبیان دے تاجدار اس میں فیق سے مسکرانے میں خوش ہو رہے ہیں تو بغاوت پہ کر دیں. نبیان دے تاجدار اس نے جنت واجب کرتے ہیں تو منتر چھاکر نبیان دے تاجدار جنت واجب کروں گا اعلان فرما رہے تیرا منہ ٹیڑا ہو گیا. آؤ سنو اتنا ہی نہیں جنہیں حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ایسی دعاؤں نہیں ہونا کہ جا میرے معاویہ کے رب جنت حلال ہے, جنت واجب ہو گئی, تیرا پیٹ پاک ہو گیا. جا یہ پیٹ جڑا میرے جسم لگتا ہے علم تے علم جنال بھرپوری. سو یارو صحابی رسول کی شان کی ہوئے گی جڑا گستاخی کرنا بدبخت اپنی قبر نو جہنم دا ایندھن بنا رہا ہے, مگر صحابہ کرام دی شان تے عظمت دے اندر کمی نہیں آ سکتی. تھوڑا جو کچھ چیتے میں چلے آتے کے آؤ سن لے جاؤ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پیارے غلاموں مکلی گل
موقع دیوا آخری گل آخری شیر اس کے بعد جناب تقریر مکمل سن دے گئے اچھا حسنی بھی آتے حسینی بھی پکے حسنی پکے حسینی پکے حسنی پکے حسینی آؤ سن دے گئے زیادہ حدیثہ پیش نہیں کرنی زیادہ واقعات زیادہ روایتیں نہیں اور سنو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسلمانہ دے دو گروہ بڑے بڑے گروہاں دے اندر صلح کروائے گا میرا بیٹا جس میں جس بارے دے اندر حضور فرمان صلح کروائے گا اے آقا حسن رضی اللہ تعالیٰ ہو میرے آقا دے نواسبی نے میرے آقا علیہ السلام نے فرمایا میرے جگر دے ٹکڑے نے فرمایا دو میں شہادے چمکی نوجوانوں دے سردار نے میں جناب آقا حسن دے کھولے پوچھنا چاہتا آقا فیصلہ تسا کر دیئے قوم کشمکش جندر پہ گئی قوم رونے جندر پہ گئی قوم جناب دا گمڈک مگا گئی ہے میرے نبی دے غلاموں سنو کدو آقا حسن دی بار کھاٹا تیرے دکھیتا جائے گا تو پھر سن رونا میرے نبی دے غلاموں جناب دے آقا حسن رضی اللہ تعالیٰ ہو آپ دے مطلق حضور فرمان یہ جناب دے گروہاں جندر صلح کروان والا میرا حسن ہے آؤ سنو پھر کسے بھی جرت کیوں ہو سکتی ہے کہ آقا حسن نے جناب فیصلے جندر میں خلق آجی کرے آؤ سننے جاؤ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ ہو آپ دے متعلق آقا حسن کا فرمان میرے نبیان دے غلام میرے نبی دے غلاموں آقا حسن نے حضرت امیر معاویہ دے گروہاں دے صلح کرا دیا ہوا خلیفہ بھی بنایا اور دسیا سچا کون ہے میرے نبی دے غلاموں مولا علی دی بھی شان اللہ امیر معاویہ دی بھی شان اللہ مگر مولا علی آقا دا خون ہے حضرت امیر معاویہ حضور دے غلام نے حضرت امیر معاویہ حضرت علی پاک دی بھی غلامی کی تھی نام ہے مولا علی دی شان کو کم کرنا چاہنا نہ علی پاک پہ اہل بیت حضرت امیر معاویہ کو اچھا کرنا چاہنا مگر گستاخان صحابہ کا منہ بند کر دیا ہوا اعلان کرنا چاہنا لوگوں آقا حسن نے صلح کروا کے خلیفہ امیر معاویہ نے بنایا کہ ایسا حسنی بھی ایسا حسینی بھی لوگ کھل کہ جناب جزید اہل بیت دشمن ایسا آقا حسن بھی مندی ادھر سنو آقا حسن بھی ملنا گے کہ جو آقا حسن نے جدے نال صلح کی تھی انہوں بھی مننا پڑے گا آقا حسین جی من دیا ہوا جدے نال آقا حسین نے جنگ کی تھی لیکن مخالفت بھی کرنی پڑے گی کے لیے ایسا حسنی حسینی تائی بنا دے جنہیں میں نام پیا کر رہا کہ آقا حسین نے قدم دے جناب ہر قدم دا عدم کر دیا ہوا نقشہ قدم تے چل دیا ہوا جنہیں دشمنی ہو آقا حسین دے نال یزید نے کی تھی اور سادہ یزید دشمن ایسا عہدے نال دشمنی کرا گے آقا حسن نے حضرت امیر معاویہ دے نال صلح کی تھی کہ ایسا آقا حسین آقا حسن نے من لیا ہوا صحابی رسول امیر معاویہ دے نال صلح رکھاں دے پیار حسینی تائیاں یہ ایسا آقا حسن دی بھی منی ہے آقا حسین دی بھی منی ہے آقا حسن نے صلح کی تھی خلیفہ بھی بنوایا کہ جنہوں بنایا سنوں مان دے
آقا حسین نے یزید دے نال اسلام دی خاطر نانے دے دین دی خاطر اقتدار دی خاطر نہیں نانے دے دین دی خاطر اسلام دے پرچار دی خاطر اسلام دی خاطر جنگ کی تھی اسا آقا حسین دے نقشے قدم چل دے تاں اسا حسنی میاں تے حسینی میاں اسا حسنی میاں حسینی میاں اسا اہل بیت نال بھی قیمت رکھنے سارے صحابہ نے آقا سبحان اللہ میں ایک شعر ایسا پیش کرنا سارے کا ایمان تازہ ہو جائے گا سینہ منور ہو جائے گا اہل بیت دی شان دندر کیوں ہے بھی او دے دے کہ اسا حسنی حسینی آقا حسن دی بھی مان دے ہیں آقا حسین آقا حسن امیر معاویہ نال صلح کی تھی آقا حسین یزید نال جنگ کی تھی اسا دوما شہادت دے نقشہ قدم دے آقا سبحان اللہ یہ دل بھی حسینی ہے حسینی ہے نا تیرا ہاتھ بھی باہر نہیں آیا آواز بھی نہیں کھلی بولو یہ دل بھی حسینی ہے اسا اپنی اپنی تصویر پیش کرتے پیا اپنا اپنا ایمان پیش کرتے پیا یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے اونچی آواز اندر بولے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد کے اپنا کو ایمان بھی حسینی الحمد کے اپنا کو اسا حسنی میاں اسا حسینی میاں اسا آقا حسن دے درد نوکراں آقا حسین دے بھی درد نوکراں حضور دے در والیاں دے بھی نوکراں حضور دے گھر والیاں دے بھی نوکراں ہر نسبت والے اسا پیار کر دے ہیں بلی بار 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 ایک نکندی حضرت دیا سناؤ دیا قلبی دو تین منٹا دندر آخر دندر میں سنائی دیواں جڑے جڑے سننے والے نے ہاتھ بار کر کے سبحان اللہ جناب محترم حضور دی بارگاہ دے اندر جیڑا آ گیا حضور دا ہو گیا اسا او دے نوکر آج دا دور ہوئے 1400-1500 سال پہلے دا دور ہوئے جیڑا حضور دی بارگاہ دے اندر حاضر ہو گیا کہ بن گیا غلام او آقا دا بن گیا نوکر جی اسا ہو دے بابا جی آج تے نہیں سنا فرماؤں دے میں کتا سرکار دا ہم کے شور بچاوے میں کتا سرکار دا ہم کے شور بچاوے گلشن ختم نبوت کے اندر تکسیر یا رسول اللہ یا رسول اللہ آپ علیہ السلام نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ کے اندر جو آیا چھولیاں بھر بھر لے گیا مرادہ لے گیا آپ علیہ السلام نبی کریم صلی اللہ علیہ وسلم نے متعلق اللہ تبارک و تعالیٰ کا قرآن جو کوئی اپنی جان تے ظلم کر لے ستم کر لے میرے یار تے در دیا پھر کرے توبہ سونیا پھر توبہ کرے تے تساں کرو او دی طرف میری بارگاہ تے سفارت اللہ فرما رہے ہیں سونیا جڑا اپنی جان تے ظلم کرے ظلم کر کے آ جائے سونیا تو میرا محبوب ہے تیرے در تے پھر آ کے کرے توبہ تیرے وسیلے دلال جدوں کرے توبہ سونیا تو اے بھی سفارش کرے جدوں سونیا تو اے بھی سفارش کرے پھر اساں بخش انج
مدینہ دیا قلبی چلدا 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 حضور دی بارگاہ دے اندر تے راوی لکھدے نے انج آقا کریم لنگ دے جا رہے نا ایک دن چند دن پہلے دی گل ہوئے تے دہیا قلبی گلی دے اندروں بازار دے اندروں لنگیا تے حضور دی نظر پہ گئی سونے آقا دی دہیا تے نظر پئی تے وہ بھی بڑا سونا سی سبحان اللہ آقا کریم صلی اللہ علیہ وسلم جدوں نظر پائی تے پھر کام تے ہو گیا نا ادوں سبحان اللہ نظر پئی تے رب دی بارگاہ وچ دعا کیتی یا اللہ بندہ ایڈا سونا تے جاوے جہنم دے اندر یا اللہ ایمان دی دولت دے یہ چلدا چلدا حضور دی بارگاہ دے اندر لوگاں پوچھیا خدایا تم کیویں نبی کریم علیہ السلام دی بارگاہ چ آندا ہے تے روئی جاندا ہے آنسو بہائی جاندا ہے گر کڑائی جاندا ہے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ بلیا کیویں آیا ہے سونے اپنا غلام بنا لو سبحان اللہ ہن کلمہ پڑھایا تے مسلمان کیتا جدوں کلمہ پڑھ کے مسلمان ہو گیا نا ہن پھر روئی جاندا ہے تسی سبحان اللہ آکھو میرا خیال ہے جڑا بندہ گیا ہے نا مدینہ منورہ آقا دے روزے دی زیارت کی تھی پیچھے ہٹن نوں دل نہیں کردا دعا کرو میں بھی ٹر جاؤں تسی بھی ٹر جاؤ کہ جی اگر رب بنا دے بگڑی تے سارے رل کے چلیے تے چاس نہیں آ جانی آخر تک آخو سبحان اللہ این دیا قلبی روندہ حضور دی بارگاہ دے اندر میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا دیا کی ہویا عرض کردے سونیا میں اپنی جان دے بہت بڑا ظلم کیتے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کی ظلم کر لے سونیا میں بڑا گناہگارا سیاہکارا بدامالا بد کردارا سونیا میں بڑا گناہگارا نبیوں دے تاجدار نے فرمایا اے بھیا تیرے کتنے کو گناہ نے عرض کردے سونیا بڑے زیادہ گناہ نے عرض کردے سونیا اتنا بڑا گناہگارا میرے گناہاں دے شماری کوئی نہیں راوی لکھ لینے نبیوں دے تاجدار نے فرمایا کیا سمندر دے پانی دے قطریاں دے زیادہ عرض کیتی سونیا زیادہ نبیوں دے تاجدار نے فرمایا ریت دے ذریعہ دے زیادہ ہاں سونیا زیادہ گناہ نے فرمایا مٹی دے جناب ایک سونے تو زیادہ عرض کیتی سونیا میرے گناہ بہت زیادہ فرمایا دیا چھڑ کیا اللہ تبارک و تعالیٰ دی رحمت بھی زیادہ ہے نہیں عرض کردے سونیا اللہ بڑا رحیم کریم سونیا تسا رحمت للعالمین نبی سونیا اللہ دی رحمت زیادہ نہیں ہے نبیوں دے تاجدار امام الانبیاء علیہ السلام نے فرمایا کہ کی گناہ کی تھی سونیا کیتے تے بڑے نے تیرا ایک گناہ ایسا کیتا ہے جس تو بعد میں نیند بھی نہیں ہوگی سکون بھی نہیں ہوگا راحت بھی نہیں ہوگی سونیا میں بڑا بے چین نہ کھا پی سکنا نہ سو سکنا نہ سکون کر سکنا فرمایا کی ہویا عرض کیتی سونیا میں لوگاں دیا بچیاں قتل کردا رہا ساڈے معاشرے دے اندر ساڈے علاقے دے اندر ساڈے قبیلے دے اندر سونیا بچیاں نو زندہ رکھ لئی دے بچیاں نو زندہ کر دئی دے سونیا پیدا ہو دے آئی بچیاں نو زندہ دفن کر دیتا جاندے سونیا میرے گھر کے اندر بیٹے بچہ پیدا ہونے والا ہوئے کہ میں یمن دے ملک کی طرف چلا گیا تجارت دے واسطے 5 سال بعد آیا جان تو پہلے اپنی بیوی نو وصیت کی کہ اے میری رفیقہ حیات اگر بیٹا ہوئے رکھ لوی بیٹی ہوئے زندہ دفن کر دے وی لوگوں دیکھو نا جس طرح عورتوں تے ظلم کیتا جاندہ سی ننیاں بچیاں نو زندہ دفن کیتا جاندہ سی حضور دی بارگاہ دے اندر کردے سونیا 5 سال تک باہر یمن دے ملک دی طرف گیا رہا تجارت کردا رہا تے 15 سالاں تو بعد آیا میں دروازہ کھٹکھٹایا سونیا ننی جی بچی دی آواز آئی ہے مرد قلب آوے کون دروازہ کھٹکھٹانے والا میں آواز کی دروازہ کھولو
انتظار کر دی سا کتنے سال ہو گئے میں اپنے باپ کا انتظار کر دی رہی ہوں پیدا ہون تو لے کے اج تک میں اپنے باپ نو نہیں دیکھا لگ رہا ہے میرا بابا آ گیا ہے 5 سال کی بچی ہوئے جلدی دوڑ کے دروازہ کھولیا تو دو دروازہ کھولیا ان کر کے باہر دیا لتاں جفا ماریا تیا قلبی کہنے لگا سونیا میں اس بچی کو پوچھیا نی بیٹی تو کون ہے نی بچی تو کون ہے کہنے لگی تسی آئے ہو میں تسان سے نہیں جان دی مگر اتنا جان دیا میرا بابا والا میں تھیا قلبی دی بیٹی جتے اتنا خیا یہ کہنے لگا سونیا میں اس دے والا تو پکڑیا کسیڑتا ہویا اپنی بیوی دے اگے جا کے سٹیا تے پوچھیا دس کون ہے میرا جسم تھرتھراری آوے کم بھی آواز میرے کہنے لگی ہے بھیا اے میرے سرکار اے اپنی دعا دی بیٹھی ہے اے میرے دل کا ٹکڑا ہے میری لخت جگر ہے او بھیا اے مسلانا دیوی اے میرے دل کا چین تے راحت ہے ماما جس طرح پیار کر دیا نے ارے ماں کا پیار میاں محمد بخش رحمت اللہ تعالی آپ نے بڑا سونا نقشہ کھچیا آپ فرماتے ہیں باپ مرے تے سارے ننگا ہوگا تے ویر مرنا کن خالی مالا باچے محمد بخشا تے کون کرے رخوا علی بیلیاں مالاد پہن رویے اج بیٹی نو کلاوے دندر رہ کے سینے لابیے بھیا کہنے لگا میں تنو اکھیا سی بیٹی ہوئے تے زندہ دفن کر دی یہ 5 سال بھی ہو گئی ہے بیٹی کہنے لگی بابا میں تے ساری زندگی ہو گئی انتظار کر لیا میرا بابا آئے گا میرے واسطے کپڑے تے کھلونے تے جھٹیاں لے کے آئے گا میرا بابا میرے واسطے تے بڑا کچھ لے کے آئے گا تے ناز کرے گا اللہ تیرا شکر ہے میں ننی دی بیٹی دیتی بابا میں تے پیار کر دیا کہنے لگا چل پھر تیار ہے گا تینوں بازار دے میرے کھلونے لے کے بھی آنا اور ماں کے لیے بھیا میری لخت جگر میری جان میرے دل دا چین تے سکون وہ بھیا نہ لے کے جا میں جانیا نہ مار دے گا کہنے لگا جلدی تیار کر دے اور تیار کر کے بیٹی نو نال لے کے جا رہا ہے مٹی پٹھن والا آلہ نال لے لیا اور جاتا پیا ہے بیٹی رستے کے اندر مٹھیاں مٹھیاں گلاں کر دیئے پیاریاں پیاریاں گلاں کر دیئے بابا ہر رات میں انتظار کر دی سا جنال اماں رو کہندی سانی امی جدو میرا بابا آئے گا میں سینے دے کھیل کھیل کے راتی سوا کرانگی جدو میرا باپ آئے گا میں بازار لے کے جائے گا میں کپڑے لے کے دے گا میرا خیال کرے گا میرا پیار میرے نال پیار کرے گا بابا اوی وقت آئی گیا ہے نا ننی جو بیٹی ہوئے مٹھیاں مٹھیاں گلاں کر دی ہوئے پیار کر دی ہوئے بیلیوں ایک تو دوسری بیٹی کسے دے گھر پیدا ہو جائے ارے جناب وہ دے چہرے تے ترنی آدمیاں نے ارے اللہ دے نالی شکوے کرنا شروع کر دے بیلیوں مرد دم تک اگر پیار کرنے والی کوئی ہستی باپ کے ماں دے نال ہے وہ
सिर्फ बेटी है अरे पुत्रों को पुत्र हो जाते हैं कदे बेटियां मापियां नहीं जे छड़ दिया प्यार कर दिया ने तो रात सारा दिन बंदा मेहनत मजदूरी करता होया वापस आए थकिया हारा राती नन्नी जी बेटी मां के सीने से खेल के प्यार करके जदों प्यार करके लाड लटांदी है बेलियों उस वक्त थकावटा उतर जांदियां ने ईमानदारी दी गल दिन होवे रात होवे जदों मैं लेटदा वां बैठी नन्नी जी बेटी जदों सीने से खेल दी है अपने ईमान नूं हाजिर करके कहना सुकून हो जाता है ओ भैया दे नाल बेटी प्यार करी जा रही है मोहब्बत का निशावर करती जा रही है जदों जंगल बिया पहाड़ के अंदर घाटी के करीब पहुंचिया जाके जनाब मट्टी खोदना शुरू की हुण बाप कहता है काका मेरी बेटी मेरे नाल प्यार भी कर दी है नाल पूछ लिए बाबा तुसा मिट्टी क्यों पे पुटदे हो बाबा तुसी कड़ा क्यों पे खोददे हो मगर मैं बोलदा ही नहीं मेरी बेटी मैनू बुलांदी है मैं ओदे नाल बोलदा ही नहीं मैनू बुलांदा ही नहीं परेशान भी होती है जदों मैनू पसीना आंदा अपने नन्हे जे दुपट्टे नाल मेरा पसीना भी साफ करदी है आका मिठिया मिठिया गल्लां करदी है सोहणिया मैं बड़ा खोदी जाना आखिर गहरा गड़ा खोदिया ते कहन लगी बाबा हुण बाहर आ जाओ गर्मी के दिहाड़े ने बाबा बाहर आ जाओ थोड़ा जिहा सांस ले लो पानी पी लो मैं सुनता कोई नहीं जब मैं बाहर आया दौड़ के जफा मार के कह दिए मेरा बाबा छत पे गया होगा मेरे कपड़े झाड़ दिए मेरा पसीना साफ कर दिए आका मेरी बेटी मैंने पानी पिलाती है सोने मैंने तो पकड़िया सीट गेंद गले दिमर सुटिया गले दिमर खड़ी होके चीख मार के कहनी है बाबा मैं ते तेरे तो जान कुर्बान कर दिया बाबा मैं तेरे तो कुर्बान होने वाली हूं बाबा क्यों प्यास देना मेरी गलती की है मैं उनके नाल बोलता नहीं मेरा खोदन तो शुरू करन तो लैके अंदर सुटन तक दबन तक मैं नहीं बोलिया आका मैं बोलता ही नहीं अबिया दे ताजदार उसकी लगी हुई है आंसू बहा रहे हैं सहाबा भी कहते हैं सहाबा फरमाते हैं भैया एक चुप कर जाए ना आका रुलाए आका फरमाते हैं भैया फेर किया और भैया फेर की आखिरी सी भैया कहने लगे सोने हाथ जोड़ ले तल्ले भी कर दिए बाबा कदे पाप बेटियां नींद नहीं कर मैनू ना मारी अल्लाह वास्ते माफ कर दे बाबा मैं केड़ा जुर्म कर लिया वे अल्लाह वास्ते माफ कर दे बाबा घर नहीं लेके जाना ना सही करे जंगलों कर दे जंगल फमीनिया बना दे मैं अपनी जिंदगी गुजार लागी सारी हयाती कदे तेरिया नजरों दे सामने नहीं आई मगर बाबा गुस्सा चंगा नहीं होगा बाबा बाप कदे बेटियां तो इतनिया नफरता नहीं कर दे बाबा माफ कर दे भैया कहना सोने मैं मट्टी पाई गया सीने तक आ गई
پیری ہوئے ان تلے ہارے پہ پاندی تو سورج کی لائے کے فرمانے دریا پھر کی آنکھ دیسی دیا کہنے لگا سونے مجھے زمین کے در میں دبیا مٹی پائی گیا گلے تک مٹی آگئی شمائل مل کر کے کہنے مولا مولا ویخلا ان باپ بھی بیٹیاں دے اتنے ظلم پہ کر دینے سنے آئے اس دیش دی اندر ایک سونا نبی آئے گا نام محمد ہوئے گا بیٹیاں نے سر دے شفقت میں پیار کا حق فرمائے گا یا اللہ جب وہ آئے گا مولا اپنے نبی بھیج کے بیٹیاں دے رحم فرما دے نبی پاک اور ہچکی لگ گئی نبی پاک فرمانے بھیا پھر جسیم کی آخری تھی میں نو یاد کر کے کی آخری سی بھیا کہنا سونے کہنی سی کدو رحمتہ والا نبی آئے گا مولا کرم دی نظر فرمائے گا حضور فرمایا پھر جسی میرے واسطے رب کی آخری تھی نبیاں نے تاجدار دی بارگاہ کے اندر بھیا کرمی عرض کرتا ہے سونے آپ نے بڑا یاد کرتی سی میں دی کوئی نہ سنی میں مٹی دے اندر دفن کر کے آ گیا سونے ہر روز دن رات اونی آواز آتی ہے میں کنا چکی ہوئی آواز آتی ہے مولا سن نبی بھیج دے باپ بیٹیاں کی ظلم پہ کر دینے مولا یا رسول اللہ بیٹی دی آواز آدیاں نے میں نے نیند نہیں آتی میں بے چین ہو جانا نبیاں نے تاجدار میں نے ہچکی لگی ہے نبیاں نے تاجدار دی قدمہ کے اندر ان بھیا سر رکھ کے روئی جانا ہے حضور روئی جاتے ہیں آنسو بہائی جاتے ہیں بھیا سر رکھ کے جناب حضور دے قدمہ کے اندر روئی جانا ہے نبیاں نے تاجدار نے آج بھیا دی کمر سے ہاتھ رکھیا فرمایا بھیا سر اٹھا مشکلات چیخ مار کے کہتا ہے سونے اللہ میں معاف کرے گا اللہ میں معاف کرے گا نبیان نے تاجدار نے فرمایا بھیا جڑے درد آ گیا ہے رب فرمانا جڑا اپنی جان تے ظلم کر لے میرے جتھے تو آگے ہے نا اللہ تبارک و تعالی معافی فرمائے گا رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے مولا کی جاندہ ہے تیرا حضرات جی اللہ تبارک و تعالی دی پاک بارگاہ عالیہ اندر دعائیں اللہ تعالیٰ سانوں حضور دے نال نسبت رکھن والے ہر آقا دے غلام دے نال بھی پیار کرنے دی توفیق عطا فرمائے اور آقا دی پوری آل دے نال پیار کرنے دی توفیق عطا فرمائے اللہ تبارک و تعالی حضور نال سچی محبت دی ہمت توفیق عطا فرمائے